أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللہ دا بن کے سونا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے. اللہ دا بن کے سونا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے. عقیدے نو ٹھیک کر لو، دامن توحید پھڑ لو، سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو. رب نو منان رب دا انعام آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے. مدنی دے اے مریدو جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت حسین بیجو. نفرت مکان رب دا احسان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے. جنت دے بوہ کھل سے، پاپی دے پاپ دھل سے، اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل سے. اہل ایمان لئی بن کے غفران آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے. صدقہ خیرات کر کے تراوی نماز پڑھ کے سر سجدے وچ دھر کے اللہ نو راضی کر کے ساڈے گناہاں نو بخشان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے. روزے داراں لئی جنت باب الریان بابے، اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے. اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے.
اخلاص پڑھ کے رمضان فوزان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، بڑی دیکھ کے خوشی ہوئی کہ آج تو کوئی سال ڈیڑھ سال پہلے اسی جگہ تے خالی پلاٹ سی تے او دے افتتاحی موقع تے اللہ تعالیٰ نے گفتگو کرن دا موقع دیتا سی، اور آج اللہ دی رحمت نال یہ اللہ دا کار تعمیر ہو چکے ہیں، لوگ نمازاں پڑھ رہے ہیں، خطبہ جمعہ ہو رہے ہیں۔ میں دعا گو ہاں محترم حاجی شیخ ادریس صاحب رحمہ اللہ اور انہوں نے جتنے معاونین جنہوں نے محبت پیار کیتا، اللہ تمام واسطے اس اپنے کارنوں صدقہ جاریہ بنا۔ حضرات ذی وقار، رمضان المبارک دا بڑا مقدس بابرکت مہینہ بالکل قریب ہے، اور اتنا رحمت والا مہینہ ہے کہ ساڑھے سلف صالحین، ائمہ دین، محدثین دا وطیرہ سی، جدو رمضان دا مہینہ آندا نا کثرت دے نال اس مہینے تو فائدہ اٹھان دے، عبادت دے اندر، اللہ دی بندگی اندر مہینہ گزار دے، تو پھر جو مہینہ گزر جانا نا 6 مہینے تک دعاواں کر دے رہے ہیں، اللہ اس مہینے دیاں ساڑیاں عبادتاں قبول کر لیں۔ تو جدوں 6 مہینے گزر جاتے نا تو پھر محدثین دیاں دعاواں بدل جاتی ہیں، پھر دعا کریا کرتے سن اللہ اور آئندہ جڑا رمضان آئے گا اس کو پہلے سانو موت نہ دے، یا اللہ اس آئندہ آنے والے رمضان کو سانو مستفیض ہون دے۔ یہ بڑا بابرکت مہینہ ہے۔ حدیث پاک کر آندہ ہے نبی پاک علیہ السلام دے کو نا 2 نوجوان آئے، انہوں نے آپ دے کو آ کے بیعت کی تھی، مسلمان ہو گئے، ایک جنگ اندر شریک ہوئے تے ایک اللہ دے رستے اندر لڑدا شہید ہو گیا، دوسرا جڑا اون دے وچوں نوجوان ہے وہ 1 سال بعد دائمی موت فوت ہویا۔ سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ فرماتے ہیں بھی میرے وہ مہمان سن، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے میرے گھر انہوں نے ٹھہرایا سی، فرماتے میں خواب ویکھیا دوسرے بندے دی موت تو بعد کہ اسی او 2 نوجوان تے میں اسی تینوں جنت دے دروازے تے کھڑے، جنت دا دروازہ کھلیا تے جنت دا دربان آواز دے کے کہندا بھئی جڑا بندہ 1 سال بعد فوت ہویا سی نا انہوں آواز دے کے کہندا بھی تم آ جا جنت تے تیرا ٹائم آ گیا، وہ جنت تے چلا گیا، اسی دونوں انتظار اندر، پھر دروازہ کھلیا، پھر جڑا ایک نوجوان سال پہلے شہید ہویا سی انہوں آواز دیتی کہ تم بھی جنت تے چاہ جائے، وہ بھی جنت تے چاہ گئے۔ فرماتے نے میں انتظار اندر ہاں، پھر فرشتے نے دروازہ کھولے اور میں نوں کہنے لگا تیرا جے ٹائم نہیں ہے، چونکہ زندہ سن خواب ویکھ رہے سن۔ یہ بات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک صحابہ نے پہنچائی کہ اللہ دے رسول اے کیویں ہو سکتا ہے، ایک بندہ 1 سال پہلے اللہ دے رستے شہید ہویا ہے تے شہید دا مقام و مرتبہ اس قدر زیادہ ہے، او دے خون دا قطرہ زمین تے بعد اندر گردا ہے، اللہ تعالیٰ انہوں جنت تے چپڑا محل پہلے بخا دے تے شہید بعد اچ جنت تے گیا، جڑا سال بعد فوت ہویا دائمی موت وہ پہلے جنت تے چلا گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی تعجب کس بات تے کر دیو، جڑا وہ سال زندہ رہا انہیں نمازاں نہیں پڑھی، جڑا 1 سال بعد جو زندہ رہا انہیں رمضان دا مہینہ حاصل کیتا ہے۔ اس مہینے دی برکات، اس مہینے دی عبادات دی وجہ کر کے اللہ تعالیٰ نے انہوں شہید تو ہی پہلے جنت عطا کر دی۔ تسی اندازہ کرو کہ مہینہ کتنا بابرکت،
تے جڑا بندہ اس مہینے نو بھی اپنی زندگی حاصل کرے تے فائدہ نہ اٹھا سکے تے پھر وہ بندہ بڑا بد نصیب ہے. وہ مشہور زمانہ حدیث ہے نا، نبی صلی اللہ علیہ وسلم ممبر تے تشریف لے آ رہے سن خطبہ دین واسطے، ہر سٹیپ تے ہر قدم تے نبی پاک علیہ السلام آمین آمین کہہ رہے. وہ تھوڑے ذہن اندر حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ آپ نے فرمایا فرشتہ مینوں کہندا اللہ دے رسول جڑے بندے دی زندگی اندر ماہ رمضان دا مقدس مہینہ آیا وہ پھر بھی اللہ نو نہیں راضی کر سکیا، اس مہینے چ بھی عبادات کر کے رب نو نہیں منا سکیا تے پھر وہ تے بد نصیب بندہ ہے، وہ تے پھر لعنتی آدمی. تو نبی پاک علیہ السلام نے فرمایا آمین. لہذا میرے محترم بھائیو اپا زندگی دے ہر شعبے واسطے پلاننگ تیار کرنے ہیں، ہر معاملے واسطے پلاننگ، اگلے سال ہے کرنا ہے، اس اگلے سال ہے کرنا ہے، پہلے میں اپنا مکان بناواں گا، پھر میں گڈی خریداں گا، پھر میں اپنے واسطے ڈیرا بناواں گا. پلاننگ ہوندی ہے. تو کوئی سانوں اپنی آخرت واسطے بھی تو پلاننگ کرنی چاہیے. کی پتا اگلے سال رمضان دا مہینہ سانوں لبنا بھی ہے کہ نہیں لبنا. پچھلے سال انہاں صفحے چ کئی لوگ تسی ویکھے ہونے نے جڑے آج نہیں تانوں نظر آنے گے، اگلے سال ساڈے چوں کئی نظر نہیں آنے. کوئی آخرت کی پلاننگ بھی تے کریے. آخرت واسطے بھی کچھ چیزاں پلے بن کے لے جائیے نا جڑی آخرت دے کام آن. سانوں آخرت دا فکر ہی نہیں ہے. میرے بھائیو تسی سارے اس بات نو سمجھ دیو کہ دنیا عارضی ہے، یہ دنیا دی زندگی عارضی ہے اور اے والی زندگی آخرت دی کھیتی. ایتھے جو اسی بیج کے جانا ہے آخرت اندر وہی کٹنا ہے. تو لہذا ایتھے کچھ ایسے عمل کریے جڑے آخرت دے ساڈے کام آن. آج دی اس نشست دے اندر اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک فرمان تواڈے سامنے رکھنا ہے جس دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے 7 ایسے اعمال بیان کیتے ہیں جڑے عمل اگر اسی کرن لگ جائیے تے مرن تو بعد بھی ان اعمال دا سانو فائدہ ہوئے گا. دنیا دا ایک قانون ہے نا، بندہ کوئی سرکاری جاب کردا ہے، سرکاری ملازمت کردا ہے تے جدوں بوڑھا ہو جائے گا، عمر ٹل جائے گی تے پھر گورنمنٹ انہوں چھٹی دیندی ہے تے نال انہوں ریٹائرمنٹ بھی دے گی، پھر انہوں پینشن بھی دے گی. اللہ تعالیٰ دا بھی یہ قانون ہے. جڑا بندہ اللہ دی بندگی سے زندگی گزارے گا اللہ رب العالمین انہوں مرن دے وقت، موت دے وقت ریٹائرمنٹ کی دے رہے ہیں کہ فرشتے آ کے کہندے نے اے نفس مطمئن، اے پاک روح، تینوں جنت دیاں بشارتاں ہون، تینوں آخرت دی کامیابی دیاں بشارتاں ہون. پھر انہوں پینشن مل دیئے، وہ دے اعمال دی وجہ کر کے وہ فوت ہو گیا، وہ دنیا چھڑ کے چلا گیا، وہ قبر اندر چلا گیا، نیکیاں دے سلسلے ختم ہو گئے، مگر وہ دنیا چ زندگی ایسی گزار گیا ہے، دنیا چ کام انج دے کر گیا ہے کہ انہوں قبر دے اندر بھی صدقہ جاریہ اعمال، انہوں قبر دے اندر بھی انہاں نیکیاں دا اجر ملیا جا رہے ہیں. ایسا بینک اکاؤنٹ ہوتا بن گیا ہے کہ مرن تو بعد بھی ہوندے اکاؤنٹ وچ نیکیاں ڈلیور ہو رہی ہیں. حکومت جڑی ہے نا جی، اور ریٹائرمنٹ تو بعد جڑی پینشن دیندی ہے آدھی تنخواہ دے گی یا چوتھا حصہ دے گی، مگر اللہ تعالیٰ کہندا ہے تہاڈا 1 روپیہ بھی کٹوتی نہیں کرنا، اسی ایک نیکی بھی نہیں تہاڈی رکھنی. جس طرح تسی دنیا تے زندگی گزارتے نیک اعمال کرتے سی تے اسی تہاڈا اجر لکھدے سی، اسی طرح ان نیک اعمال دا اجر تانوں مرن تو بعد برابر برابر ملے گا، پورا پورا. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو. اج اپاں اپنی آخرت دی تیاری دے بارے کو گلاں کریے. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ
فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا اے ایمان والےو اے بات ذہن نشین کر لو، جتھے اللہ تعالی یا اہل الکتاب دا لفظ بولن گے اتھے اہل کتاب نو خطاب ہے، جتھے اللہ رب العالمین یا ایوہ الناس دا لفظ بول دینے اتھے عام لوگاں نو خطاب ہے، تے جتھے اللہ تعالی لفظ آمنو بول دینے ادو مومنین نو خطاب ہے، اہل ایمان نو خطاب ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ جدوں بھی میرے پیغمبر لفظیان آمنو کیا کر دے صحابہ متوجہ ہو جاندے، اے خطاب سانو ہون لگائے، اے وعد سانو ہون لگائے۔ ملتان دے میرے غیور مسلمان بھائیو، اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، فرمایا اہل ایمان اللہ کو ڈر جاؤ، خوف خدا دل پیدا کر لو، اللہ دا خوف رب دا ڈر پیدا کر لو، خشیت الہی پیدا کر لو، اللہ اکبر تقوی اختیار کر لو۔ اللہ فرما دینے فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ، مولا کریم فرما دینے میرے بندیو رب تو ڈر کے زندگی گزارو اور اپنے آن والے کل دیاں تیاریاں کر لو، یعنی قیامت والے دن دی تیاری کر لو، اپنی موت دی تیاری کر لو، اللہ دی بارگاہ وچ کھلون دی تیاری کر لو۔ پتہ ہے کیڑے کل دی گل ہوندی پئی ہے ملتان والیا، آج اللہ اکبر 21 تاریخ ہے، اللہ 22 تاریخ دی گل نہیں پہ کر دے، آج جمعہ المبارک ہے، اللہ ہفتے والے دن دی گل نہیں پہ کر دے، اللہ اس دن دی تیاری دی گل پہ کر دے جس دن تیرے میرے اعمال تولے جان گے، اس دن دی تیاری کر لو، جس دن اللہ دی بارگاہ دے اندر امتحان دینا پائے گا، اس دن دی تیاری کر لو، جس دن تواڈے اپنے تواڈے واسطے بیگانے ہو جان گے، اس دن دی تیاری کر لو، جس دن سورج تانوں تانبے دی طرح تپان لگ جائے گا، اس دن دی تیاری کر لو، جس دن اللہ اکبر تواڈے نرم و نازک بدن تے لباس تک نہیں ہوئے گا، پیراں وچ جُتی نہیں ہوئے گی، اس دن دی تیاری کر لو۔ آج بازار اندر جانا ہے، لوگ کہندے نے ویکھو قاری صاحب جاندے پہنے، لوگ کہندے نے حاجی صاحب جاندے پہنے، عبداللہ جا رہا ہے، عبد الرحمان جا رہا ہے، اللہ اس کل دی گل پہ کر دے میں جدوں تو بازار وچ جائے گا تے لوگ کہن گے او ویکھو نا میت جاندی پئی ہے، او ویکھو نا ڈیڈ باڈی جاندی پئی ہے، او ویکھو نا فلاں بندے دا جنازہ جاندا پیا ہے۔ اللہ اس دن دی گل پہ کر دینے جدوں تیرے تے موت آ جائے گی تے آخرت دے مراحل شروع ہو جان گے۔ فرمایا اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، میرے بندے آن والے کل دیاں تیاریاں کر لے، آخرت دے دن دیاں تیاریاں کر لے، واتقوا اللہ ڈر جا تعینات دے رب کولوں۔ اللہ فرماتے ہیں میرے بندے یاد رکھ واتقوا اللہ ڈر جا میرے کولوں، خوف خدا پیدا کر لے اور یاد رکھ میں تیرے ہر عمل تو باخبر ہاں، سینے دے چھپیاں راتاں نو جاننا ہاں، تیری مجلس دے گناہاں تو ہی واقف ہاں، تیری تنہائی دے گناہاں تو ہی واقف ہاں۔ میرے بندے اللہ ہر چیز تو باخبر ہے، اللہ اپنے بندے نو پیغام دے دے پہنے، اے نہ سمجھی کہ میں نو پتا کوئی نہیں تیرے کماں دا، اللہ ہر معاملے تو باخبر ہے۔ اللہ اکبر لہذا ویر جی زندگی رب تو ڈر کے گزارنی ہے، خوف خدا اندر گزارنی ہے۔ بڑی معذرت دے نال ملتان والے ہو، سانو اج قیامت والے دن دا فکر ہی کوئی نہیں، سانو آخرت دی تڑپ ہی کوئی نہیں، ساڈے دل اندر جناب آخرت دے متعلق خیال ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون، لوگاں دے حساب دا دن قریب آ چکے آئے مگر لوگ غفلت دے اندر نے، لوگاں نو اپنی آخرت دا فکر ہی کوئی نہیں۔ اللہ اکبر ویر
اج تو مان کیتی پھرنا ہے 5 فٹاں تے مان کیتی پھرنا ہے اج مان کیتی پھرنا ہے 6 فٹ دے قد تے مان کیتی پھرنا ہے مینوں کون گرائے گا مینوں کون پچھاڑے گا میرا کون کچھ بگاڑے گا قیامت دا دن ایڈا سخت ملتانیہ اللہ فرماندے نے اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت مولا کریم فرماندے نے دن قیامت ایڈا ہیبت ناک آسمان بھی پھٹ جائے گا اذا السماء انفطرت آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا 5 فٹاں تے مان کرنا ہے آسمان پھٹ جائے گا قیامت والے دن وَإِذَا الْكَوَاكِبُ انْتَصَرَتْ اللہ اکبر آسمان دے ستارے چڑھ جان گے بے نور ہو جان گے وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ زمین پانی دے چشمے ابالن لگ جائے گی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اللہ اکبر قبراں پھٹ جان گیاں تے میتاں باہر آ جان گیاں قبراں کھل جان گیاں تے مردے باہر آ جان گے اللہ فرماتے نے سونیا انج دوڑن گے تسی سمجھو کہ دنیا پاگل ہو گئی چلی ہو گئی پتہ نہیں ہے انہاں نہیں پاگل نہیں ہون گے بلکہ قیامت دے دن دا خوف اس قدر زیادہ ہوئے گا انہاں دیاں عقلاں ختم ہو جان گیاں کہن گے کاش اسی قبراں دے وچ ہی پے رہندے کہن گے کاش اسی مٹی نال مٹی ہو جاندے اللہ دی بارگاہ وچ سانو نہ آنا پیندا سانو رب دی بارگاہ وچ امتحان نہ دینا پیندا او دن اتنا سخت دن ہے قیامت دا او دی تیاری کریا کر اللہ فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا مولا کریم فرماندے نے او دن ایڈا سخت ہے کہ حضرت جبرائیل علیہ السلام اور دیگر ملائکہ بھی ہاتھ بن کے کھڑے ہون گے آج پتہ نہیں کی بنے گا اللہ دی ذات اتنے غصے دے اندر غضب دے اندر ہے آج پتہ نہیں کی ہوئے گا کسے بندے نو بولن دی اجازت نہیں ہوئے گی اللہ دی بارگاہ اندر لا یتکلمون زباناں تے تاڑے لا دتے جان گے آج تے کہنا میں بولاں تے مینوں کون چپ کراوے میں بولاں تے مینوں کون بچاڑے لا یتکلمون زباناں بند کر دتیاں جان گیاں اللہ اکبر اس دن دیاں تیاریاں کر لو سورج لوکاں نو تانبے دی طرح تپاندا پیا اے حضرات محترم لوگ اپنے پسینے دے اندر ڈوب تے تیرتے پہنے اس دن دی تیاری نہیں پیا کردا جس دن تیرا سکا باپ کہے گا اللہ میری ساری اولاد سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے اللہ میرے والدین سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے اللہ میرے بہنا بھائیاں نو سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے نفسا نفسی دا عالم ہے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئی ہے ایک نیکی کٹ جائے گی تے سکی ماں بھی تینوں نیکی نہیں دے گی تیرا برا بھی تینوں نیکی نہیں دے گا لہذا ویر اس زندگی اندر کمائی کرنا اس زندگی اندر نیکیاں کمانا تاکہ آخرت دے اندر تیرے کام آ جاون کوئی انج دے کام کر کے جانا کہ آخرت دے اندر تینوں پریشانیاں نہ آون اللہ اکبر اللہ فرماتے نے علمت نفس ما قدمت واخرت اس دن ہر بندے نو پتہ لگ جائے گا میں کی لے کے آیا ہاں کیڑی کمائی کر کے آیا ہاں آخرت واسطے کیڑی جمع پونجی لے کے آیا سانو تے اج فکر ہی نہیں اس باب دا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیمار ہو گئے موت دی کشمکش دے اندر نے جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی تیمارداری واسطے گئے نا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی زارو کی تار رون لگ پے اونچی اونچی رون لگ پے جناب عثمان فرماندے نے
حضرت ابو ہریرہ گل دسو نا مینوں کی پریشانی ہے؟ کاندری اتنا روندے ہو بیماریاں لگ جاندیاں نے، موت نے آ کے رہنا ہے، اتنا رون دی وجہ کی ہے؟ اگر پریشان ہو کہ میرے بعد میری اولاد دا کی بنے گا تے میرے ذمہ دار چھڈو، میں بچیاں دی کفالت کراں گا، پریشان نہیں ہونا۔ فرمایا نا ویر عثمان، میں اپنی اولاد نو قرآن پڑھایا ہے، میں اپنی اولاد نو سورۃ الواقعہ یاد کرائی ہے، مینوں انہاں دا کوئی غم نہیں کہ بھوکے مر جان گے، پھر کس چیز دا غم ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے عثمان غم تے اس بات دا ہے میری موت قریب ہے، اگلا سفر بڑا لمبا ہے تے میرے کول خرچہ بڑا تھوڑا ہے، اگلا سفر بڑا لمبا ہے تے میرے کول نیکیاں پتہ ہے کون پہ آندا ہے؟ نبی پاک دا یار پہ آندا ہے، صحابی رسول پہ آندا ہے، جن نے 5,500 دے قریب نبی پاک دیاں حدیثاں امت نو پہنچائیاں نے۔ اللہ اکبر، او نبی پاک دا صحابیاں دا پیا ہے کہ اگلا جناب سفر بڑا لمبا ہے، میرے کول نیکیاں بڑیاں تھوڑیاں نے، اسی تے سوچیا ہی کدی نہیں، اسی تے غور ہی اس گل تے کدی نہیں کیتا۔ ویر سوچیا کر، غور کریا کر۔ بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی علیہ مینوں تینوں سمجھان واسطے پیار دیاں گلاں کردے نے، فرماندے نے اوے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے، اتھوں نظر بچا کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمبے رائے، ساڈا اگے سفر لمبے رائے۔ اوے آویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھٹ دنیا دے غم شادی نو، چھٹ دنیا دے غم شادی نو، اے سارا ہیرا پھیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے۔ قبراں دے ڈھیر اچھرے نے، دس تھلے وسدے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ہی بیڑا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے۔ ایتھے بچے روندے ماواں نوں، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نوں، اے بھائی روندے امڑی جائیاں نوں، ایتھے بچے روندے ماواں نوں، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نوں، بچیاں دیاں خالی تھاواں نوں، ماں روندی سنجا بیڑا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے۔ ایتھے بیویاں روندیاں سائیاں نوں، کتے خامند روندے ویائیاں نوں، بھائی روندے امڑی جائیاں نوں، تے بہنا ویراں باج ہنیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے۔ اوے ننگو رہنا یار پیاریاں نے، تے جانا محل چباریاں نے، اوے چھپ جانا چنا تاریاں نے، کچھ دن دا ایتھے بسیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے۔ تے نہ کر تمان جوانی دا، اے بلبلا سجنا پانی دا، ٹوٹے ڈور گڈی آسمانی دا، پھر ہوندا حال مندرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے۔ اللہ کو دعا کریا کر کہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبھا اللہ، مینوں فقط سہارا تیرا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔
فرماندے نے میرے بندے ڈر جا میرے کولو اور اپنے کل دی تیاری کر اپنی آخرت دی تیاری کر میرے مسلمان بھائیو آپ آخرت دی تیاری کریے ایتھے سانو پتہ لگ جائے نا کہ فلاں کام دے اندر اسی تھوڑے پیسے پا لئیے فلاں کام دے اندر اسی تھوڑا جائزہ پا لئیے انج دا کام ہے کہ اللہ اکبر اسی بیمار بھی ہو جائیے اسی لاچار بھی ہو جائیے اسی منجے تے بھی پہ جائیے پھر بھی سانو منافع لبدا رہنا ہے تے اسی اپنا مکان بیچ کے بھی اودے تے لا چھڈاں گے اپنی دکان بیچ کے بھی اودے تے لا چھڈاں گے کیونکہ انج دا کام پہ لبدا ہے اللہ اکبر ٹینشن آنی کوئی نہیں منافع لبنے نے تے اللہ رب العالمین نے بھی انج دے عمل نبی پاک دے ذریعے ساڈے تک پہنچا چھڈے نے تو بیمار ہو جائے تو لاچار ہو جائے تو منجی تے پہ جائے حتیٰ کہ تو قبر اندر بھی پہنچ جائے نہ سنیا تے پھر بھی تیرے واسطے اللہ دے کے اندر سلسلہ جاری کر چھڑے گا وگرنہ تے موت تے کہانیاں ختم ہو جانیاں نے آقا فرماندے نے جدوں کوئی مومن بندہ فوت ہوندا ہے نا تے لاحق دے اندر اتاریا جاندا ہے منکر نکیر آندے نے اودے کول سوال کرنا واسطے پوچھدے نے من ربو کا او کہندا ہے پیچھے ہٹ جو انج لگدا ہے میری اثر دی نماز ضائع ہوندی پئی ہے سورج ڈھلیا جاندا ہے تے میری اثر نہیں دی پئی ہے پیچھے مینوں نماز پڑھن دیو تے فرشتے کہندے نے اللہ دے بندیا بھلیا لوکا موت آ گئی ہن تو قبر اندر آ گیا ہن نیکیاں دے سلسلے ختم ہو گئے جڑیاں کرنیاں سن کر لیاں جڑیاں رہنیاں سن انہاں تو محروم رہ گئے ہیں ہن عبادتاں نہیں ہن قبر دے اندر آ گئے ہیں اللہ اکبر یعنی موت دے سلسلے ختم ہو جانے نے لہذا ویر جی کیوں نہ انج دے کام کر کے جائیے کہ اسی مار بھی جائیے تے پیچھوں سارے اکاؤنٹ وچ نیکیاں پہنچدیاں رہن آخر کیڑے ایسے اعمال نے توجہ کریا جے ایک حدیث مبارکہ دے اندر میرے پیغمبر نے 3 اعمال دا ذکر کیتا ہے تے دوسری حدیث مبارکہ دے اندر جڑی مشکات المصابی دے اندر ہے او دے اندر میرے پیغمبر نے کوئی 7 چیزاں دا بیان کیتا ہے توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو سب تو پہلے نمبر تے اگر چاہتے ہو کہ اللہ تعالیٰ ساڈا انج دا اکاؤنٹ کھولے کہ مرن تو بعد بھی اللہ اکبر دنیا تے جہان تو بعد بھی پھر بھی ساڈے اکاؤنٹ وچ نیکیاں ٹرانسفر ہوندیاں رہن تے پہلا عمل اللہ اکبر نیک عمل حضرات محترم ایسا شروع کرو جڑا فائدہ پہنچاوے پہلا عمل نبی پاک نے دسیا فرمایا صدقہ جاریہ دا پہلا عمل ہے کہ دین دی اللہ اکبر تعلیم لوگاں نو دینا علم دی بات لوگاں نو سمجھانا خیر خائی دی بات لوگاں نو سمجھانا دین دا علم لوگاں تک پہنچانا ادھے کئی ذرائع نے اللہ اکبر معروف تین ذرائع پہلا ذریعہ دے وے اللہ اکبر ذات محترم کوئی ایسی عبارت لکھنا کوئی ایسا کلام لکھنا جڑا خیر دا پیغام ہے قرآن و سنت دا پیغام ہے یعنی لکھ کے قرآن و سنت کی خدمت کرنا اللہ اکبر نمبر 2 لوگاں نو تعلیم دینا دین دی لوگاں نو تعلیم دینا یعنی مدرسے دے اندر بیٹھ کے مسجد دے اندر بیٹھ کے سکول کالج دے اندر جڑا بندہ اپنے جناب شاگرداں نو نماز دا درس پیا دیندا ہے حیا دا درس پیا دیندا ہے نیکی تے خیر خائی دا درس پیا دیندا ہے ایک بچے نے بھی اگر اس تعلیم تے عمل کیتا نا مرن تو بعد بھی یہ واسطے صدقہ جاریہ بن جائے گا اللہ اکبر تے تیسرا ذریعہ واز دے ذریعے بیان دے ذریعے اللہ اکبر ایک ہوندا ہے پڑھانا ایک ہوندا ہے بیان کرنا اللہ اکبر اے میں فقیر بڑے سامنے بیان کردا پیا میرے خطبہ جمعہ دے اندر کوئی ایک گل بھی تسی پلے بن کے لے جاؤ گے او دے تے عمل کرو گے تے اس گنہگار واسطے صدقہ جاریہ بن جائے گا لہذا ویر صدقہ جاریہ بڑا کام کرو لوکاں نو جھوٹیاں گپاں نہ سنایا کرو لوکاں دے کول بیٹھ کے ایویں کسے تے کہانیاں نہ بیان کریا کرو خیر خائی دے پیغام نیکی دے پیغام قرآن و سنت دے پیغام پہنچاؤ خیر دیاں گلاں لوکاں نو سکھاؤ گے تے تواڈے واسطے صدقہ جاریہ بن جان گے اللہ اکبر جس طریقے دے نال میں اپنے استاداں کولوں تعلیم حاصل کیتی ہے اللہ اکبر میں جنی دین دی خدمت پہ کرنا میں جنی قرآن و سنت دی تعلیم لوگاں نو پہ دینا میرے استاد اس
نیکی اندر برابر دے شریک نے. کئی سارے میرے استاد نے, 3 استاد معروف نے. اللہ اکبر. بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ تعالی علیہ استاد محترم تے دنیا چھڑ کے چلے گئے نے, پر اللہ دی قسم حدیث مبارکہ تے میرا ایمان ہے, میں جننے جمعے پڑھائی جانا وا, میں جنیاں تقریراں کیتی جانا وا, میں جننے واز سنائی جانا وا, میرے استاد محترم برابر دے شریک نے نیکی اندر. اللہ اکبر. شیخ الحدیث قاری عبدالرزاق طاہر صاحب فدا اللہ میرے استاد محترم نے. حضرات محترم انہاں واسطے بہترین صدقہ جاریہ اس سے طرح میرے استاد علامہ شاہد اقبال شہید صاحب نے انہاں واسطے صدقہ جاریہ. تسی کتنے میرے ویر بیٹھے جے حضرات محترم معمول بنا لو. اسی نبی پاک علیہ السلام دیاں حدیثاں لوگاں نوں سنانیاں نے, قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سنانیاں نے. کوئی ضروری نہیں جڑا بندہ 8 سال مدرسے چلائے وہی تبلیغ کرے. بلغوا انی ولو آیا. نبی پاک فرماتے نے تواڈے کول ایک آیت دا علم بھی ہے وہ بھی لوگاں تک پہنچا چھڈو, ایک حدیث دا علم بھی ہے وہ بھی لوگاں تک پہنچا چھڈو. اللہ اکبر. اللہ فرماتے نے کنتم خیر امت اخرجت للناس. اس امت نو اللہ نے نکالیا ہی خیر واسطے وے, اس امت نو اللہ نے نکالیا ہی بھلائی واسطے وے. اللہ اکبر. پہلا عمل وے کہ تسی لوگاں نو خیر خائی دا پیغام دیو. صدقہ جاریہ والا عمل دسو. حضرات محترم جنی قرآن و سنت دی لوگاں نو تعلیم دیو گے یہ تواڈے واسطے صدقہ جاریہ بن جائے گی. میں بڑا گناہگار تے خطا کار بندہ ہاں, مگر جدوں کئی لوگ برات دیندے نے مولانا تہاڈا بیان سنیا تے میں نماز پڑھن لگ گیا ہاں, تہاڈا بیان سنیا تے میں روزے رکھن لگ گیا ہاں, تے امیداں جاگدیاں نے دل اندر کوئی ایک تینج دا ہوئے گا جدی نیکی دی وجہ کر کے اللہ ساڈے تے مہربانی کر چھڈے گا, کوئی ایک تینج دا ہوئے گا جدیاں دعاواں دی وجہ کر کے اللہ ساڈے گناہ معاف کر چھڈے گا. ویر نیکی والے کام کریا کر. کتنے محدثین گزرے نے, کتنے ائمہ دین گزرے نے, بہترین صدقہ جاریہ چھڑ کے گئے نے. اللہ اکبر. پچھلے دنوں دے اندر مولانا عبدالعزیز الوی رحمہ اللہ جامعہ سلفیہ والے وفات پا گئے نے. 55 سال بیٹھ کے مسند حدیث تے لوگاں نوں حدیث پڑھا دے رہے, بیٹھ کے مدارس دے اندر مختلف مدارس دے اندر کنے ہزاراں دی تعداد اندر انہاں دے شاگرد نے, تے کتنے انہاں دے شاگرد نے. اگے کئی شیخ الحدیث نے, کئی جناب مسجداں دے اندر امام نے, کئی مسجداں اندر خطیب نے, کئی مشہور عالم دین نے جنہاں دین دا کام کر رہے نے. برابر دے مولانا انہاں دے اجر اندر شریک نے, مر گئے نے, مگر انہاں دے اکاؤنٹ وچ نیکیاں پہنچدیاں پیاں نے. صدقہ جاریہ والا عمل. اللہ اکبر. دوسرا عمل جڑا مرن تو بعد بندے نو فائدہ دیندا ہے. حضرات محترم تواڈی نیک اولاد جنہاں دی دینی تربیت کر کے پہ جاندے ہو, جنہاں نو تسی نیکی دا کام سمجھا کے پہ جاندے ہو, آقا فرماندے نے جنت دے اندر اللہ تعالی لوگاں دے درجات بلند کردا ہے. او کہندے نے اللہ اسی تے فوت ہو گئے, اسی تے دنیا چھڑ کے آ گئے, اسی تے ہن نیکی کیتی کوئی نہیں تے ساڈے درجے کنج بلند ہوندے پے نے. میرے پیغمبر فرماندے نے اللہ کہندے نے اے میرے بندے, اے میری بندی جڑی دنیا تے تو نیک اولاد چھڑ کے آئے ہو, اللہ اکبر, او دعاواں کیتی جاندے نے, او نیکیاں کیتی جاندے نے, اسی تواڈے درجے بلند کیتی جانے ہاں, اسی تہاڈا مقام ودائی جانے ہاں جنت دے اندر. ویریا مر جانا ہے, دنیا چھڑ کے چلے جانا ہے, اپنی اولاد نو دیندار بنا کے جا, اپنی اولاد نو دین نال جوڑ کے جا, اپنی اولاد نو قرآن و سنت نال جوڑ کے جا, تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے. ایسا نہ ہے ویر تم مر جائیں تے تیرا پتر اس قابل بھی نہ ہوئے کہ تینوں غسل کفن دے سکے, اس قابل بھی نہ ہوئے کہ کہے ربنا اغفر لی ولی والدی رب ارحمہما کما ربیانی صغیرا. اپنی اولاد نے اس قابل بنا تو فوت میں تے تینوں غسل دے وے, تینوں کفن دے وے, تیرا جنازہ پڑھاوے, تینوں لاہت دے اندر اتارے, تے رو رو کے تیرے واسطے دعاواں منگدی پھر تیری اولاد. اوے میرے بھائیو اپنیاں گڈیاں دا خیال کر دے جے, اپنیاں کوٹھیاں دا خیال کر دے جے, بینک بیلنس دا خیال کر دے جے, اپنیاں پیڑیاں دا خیال کر دے جے. اوے میریا موت تو بعد
تے ساریاں چیزاں اتھے ہی پئیاں رہ جانیاں نے. حقیقی بینک بیلنس تیری اولاد ہے, حقیقی تیری جناب آخرت دی نجات دا ذریعہ تیری اولاد ہے. اپنی اولاد تے محنت کریا کر, اپنی اولاد تے کاوش کریا کر, اپنی اولاد دی حفاظت کریا کر. اینو دین پڑھا, اینو حافظ تے عالم بنا, اینو دیندار بنا دے. اے جنیاں نیکیاں کرن گے اللہ تیرے واسطے صدقہ جاریہ بنا چھڑے گا. جنیاں نیکیاں کرن گے اللہ تعالیٰ تینوں لہب دے اندر اجر پہنچائے گا. اللہ تینوں میدان محشر اندر اللہ اکبر دیاں نیکیاں دے ذریعے کامیاب کر چھڑے گا. اور ویڈیو تسی نہیں کریا کرو, اللہ اکبر والدین فوت ہو گئے تے انہاں نوں دعاواں وچ یاد کریا کرو. امی ابو دنیا چھڑ کے چلے گئے نے, تسی انہاں واسطے نیکیاں کریا کرو. میں اکثر کیا کرنا وا, نماز تے ساڈے تے فرض ہے نا, روزے تے ساڈے تے فرض نے, اسی رکھنے نے, اسی نمازاں پڑھنیاں نے, مگر سونے ہو جدوں ماں باپ ٹر جان پھر خصوصی توجہ نہ نماز پڑھیا کر, پھر خصوصی توجہ نہ روزے رکھیا کر. کیونکہ ہن تیریاں نیکیاں دی کلی تینوں نہیں تیری امی نوں ہی ضرورت ہے, ہن تیریاں نیکیاں دی تیرے ابو نوں ہی ضرورت ہے. لہذا میرے مسلمان بھائیو نیکیاں دے اندر سبقت اختیار کرو تاکہ تواڈے والدین واسطے صدقہ جاریہ بنے. دعاواں وچ ماں باپ نوں یاد رکھیا کر. او ماں تینوں یاد نہیں آندی جڑی تیرے واسطے ہر ویلے دعاواں کرتی رہندی سی, تو دوسرے ملکوں فون کر کے کہدا امی میں پریشان ہاں, او مصلی ڈا کے بیٹھ جاندی سی تے ساری ساری رات دعاواں کردی سی, اللہ میرے پتر تے آن والیاں مصیبتاں میرے تے کلا دے, پر میرے پتر نوں کچھ نہ ہوئے, اللہ میرے بیٹے تے کوئی پریشانی نہ آوے. تیرے باپ نوں بھکھاں بھول جاندیاں سن مگر تیریاں فکراں بڑیاں ہوندیاں سن. تیری ماں نوں تیرے نال کتنا پیار سی, ہر ویلے تیرے نال دعاواں تیرے واسطے کریا کردی سی. اج تو اپنے والدین دیاں قبراں تے جا کے دعا ہی کوئی نہیں کردا, اج تو کلا بیٹھ کے ماں باپ واسطے التجا ہی کوئی نہیں کردا. اے ویرے یاد رکھیا کر دعاواں اندر بیٹھ جایا کر, کلا تے کیا کر رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولی والدی ربنا اغفر لی ولی والدی. اللہ کو دعاواں کریا کر, اللہ مینوں بھی نمازی بنا دے تے میری اولاد نوں بھی نمازی بنا دے. اللہ مینوں بھی معاف کر دے, میری امی نوں بھی معاف کر دے, اللہ میری ابو نوں بھی معاف کر دے. اپنے ماں باپ واسطے دعاواں منگیا کر, صدقہ جاریہ ماپیاں واسطے نیکیاں دے اندر سبقت اختیار کریا کر, بہتیاں بہتیاں نیکیاں کریا کر. اج تیری ماں نوں قبر اندر تیریاں دعاواں دا بڑا انتظار ہے, اج تیرے باپ نوں قبر اندر تیریاں نیکیاں دی بڑی لوڑ ہے. اج انہاں گڈیاں چ گھومن والےاں تے ایسیاں چ بہن والےاں زندگی موجاں نال پیا گزارنے تے کدی سوچیا کر اے دے پیچھے محنتاں کیتیاں نے. اج تیرے کول کوٹھیاں ایویں تے نہیں نہ آئیاں, اے گڈیاں ایویں تے نہیں نہ آئیاں. اوے آپ سائیکلاں تے گزارا کرن والے تینوں گڈیاں دا مالک بنا کے, آپ جھوپڑیاں چ رہن والے تینوں کوٹھیاں دا مالک بنا کے. اج تو ماں باپ نوں دعاواں وچ یاد ہی کوئی نہیں کردا. اللہ اکبر. اوے دنیا تے ملیا جو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول ہے, اس کامیابی وچ ماپیاں دا رول ہے. گھر بھی آباد تے زندگی بھی شاد رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج, کسے دا محتاج. اپنے بیگانے تیرے رہندے کول کولے, اس کامیابی وچ ماپیاں دا رول ہے, تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے. گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا ہے, کم سارے اپنے تو نوکراں تو لینا ہے, نوکراں تو لینا ہے. اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرول, اس کامیابی وچ ماپیاں
بول بولی نہ ٹر گئے جے ماپے نہیوں لبنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رولے ماپیاں دا رولے یا کر رب ارحمہما کما ربیانی صغیرا اپنی اولاد نو اپنے واسطے صدقہ جاریہ بناؤ ویڈیو اپنے ماپیاں واسطے صدقہ جاریہ بن جاؤ اللہ اکبر اج تیرے تے کوئی مشکل آ جائے نا تے تیرا باپ جان دین نو تیار ہوتا ہے میرے پتر نو اس مصیبت دی جو کسی طرح میں کڈنا ہے ماں ہر ویلے رو رو دعاواں کر دیے اج قبر اندر چلے گئے نے تے تم ہی دعاواں دیا کر تم ہی انہاں نال بھلائیاں تے نیکیاں کریا کر اوے اللہ دے بندے کی طرح بگڑ جائے گا کہ تم ماں باپ واسطے صدقہ جاریہ بننے واسطے نمازاں دی پابندی کرے گا روزیاں دی پابندی کرے گا رب دے رستے چ صدقہ خیرات کرے گا تیرے ماں باپ دیاں قبراں نو اللہ نور نال مزین کر چھڈے گا ماں باپ دیاں قبراں نو اللہ جنت دا بغیچہ بنا چھڈے گا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے ماں باپ واسطے صدقہ جاریہ مرن والے واسطے ان دی اولاد بہترین صدقہ جاریہ ہے حضرات محترم نمبر 3 تیسرے نمبر تے جڑا بندہ قرآن نو تحریر کردا ہے قرآن دی نشر و اشاعت دا کام کردا ہے اپنی اولاد نو وراثت دے اندر رب دا قرآن تے نبی پاک دا فرمان دے کے پیا جاندا ہے اے بھی بہترین صدقہ جاریہ ہے بھائی اپنی اولاد نو وراثت دے اندر ڈشاں لوا کے دین والے ہو اپنی اولاد نو کیبل دے کنیکشن لوا کے دین والے ہو اپنی اولاد نو موبائل ٹچ لے کے دین والے ہو اپنی اولاد نو گڈیاں تے کاراں تے کوٹھیاں لے کے دین والے ہو اپنی اولاد نو قرآن لے کے دیو نبی پاک دی حدیث لے کے دیو اللہ اکبر گھر ترجمے والا قرآن لے کے دے گھر تفسیر والا قرآن لے کے دے گھر صحیح بخاری دا سیٹ لے کے دے گھر اپنے صحیح مسلم دا سیٹ لے کے دے روز مرہ دیاں دعاواں اپنی اولاد نو سکھا کے جا اللہ اکبر صدقہ جاریہ بنے گا تیری اولاد پڑھے گی لوگ انہاں کو لے کے پڑھن گے تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا اللہ اکبر چوتھے نمبر تے صدقہ جاریہ بننے والی چیز اللہ اکبر آقا فرماتے نے جن نے رب دی زمین تے رب دا گھر بنایا رب دی مسجد بنائی لوگاں نو عبادت کرنے واسطے جگہ دی فرمایا ایسے بندے واسطے او رب دا گھر بہترین صدقہ جاریہ بن جائے گا دیکھو نا یار شیخ ادریس صاحب باجی صاحب دنیا چھڑ کے چلے گئے نے مگر رب دے گھر بنا گئے نے اللہ دے گھر تعمیر کر گئے نے مینوں دس رہن بھائی جان تیرے ملتان دے اندر کوئی 8-10 مسجداں اللہ دی توفیق نال بنائیاں مرن والا تے مر گیا ہے چلا گیا قبر اندر میرے پیغمبر فرماندے نے من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ فرمایا لوگو جن نے رب دی زمین تے رب دا گھر بنایا اللہ تعالیٰ دا گھر جنت وچ بنا چھڈے گا جن نے 10 گھر رب دے بنائے نے اللہ دے تے کنیاں مہربانیاں کرے گا اللہ اکبر رب دا گھر بنایا کر ایک حدیث نبی پاک فرماندے نے جن نے ایک چڑیا دے گھونسلے دے برابر رب دا گھر بنایا اللہ او دا بھی گھر جنت وچ بنا چھڈے گا ہن چڑیا دے گھونسلے دے برابر تے مسجد ہو ہی نہیں سکتی محدثین نے لکھیا ہے ایدی شرح دے اندر حضرات محترم دا مطلب ہے یا تے اپنی استطاعت دے مطابق چھوٹے تو چھوٹا گھر رب دا بنایا یا پھر اللہ اکبر حضرات محترم ان کا حصہ رب دے گھر چ پا دیتا ہے اپنی استطاعت دے مطابق اللہ او دا بھی گھر جنت وچ بنا دین گے حضرات محترم دے آدا جدوں بھی کسی مسجد دی تعمیر ہوے جدوں بھی رب دے گھر بنان دی گل ہوے ضرور حصہ لے لیا کرو اے رب دے نال سودا ہے اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اسی اہل ایمان نے سودا کیتا ہے تجارت کیتی ہے انہاں نوں کہیا ہے تسی اپنی جان اور اپنا مال میرے رستے چ لٹا چھڈو میں بدلے چ تانوں جنت دا وارث بنا دینا ہمیشہ والیاں نعمتاں دا وارث بنا دینا اے کوٹھیاں گڈیاں تے بلڈنگاں تے جائیداداں ایتھے پئیاں رہ جانیاں نہیں جڑا اپنے ہاتھ نال رب دے رستے چ لا جائے گا او تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا اے ویکھو نا یار رب دا گھر بن گیا اے 2-2.5 سال پہلے 2 سال پہلے خالی پلاٹ سی اللہ اکبر ہن رب دا گھر تعمیر ہو گیا ہے نمازاں پڑھیاں جاری ایک بندے دی نیکی
ہی نہیں جننے بندے نماز پڑھتے نے انہوں دا پورا اجر ملتا ہے، مگر جنہ اس مسجد کی تعمیر اندر حصہ پا چھڈیا ہے انہاں نمازیاں دے برابر دا انہوں ہی اجر ملتا ہے، قبر دے اندر پیا ملتا ہے، انہاں دی اکاؤنٹ وچ نیکیاں جمع پیاں ہوندیاں نے۔ انج دے کام کر کے جاؤ، اللہ تہاڈے تے راضی ہو جائے گا۔ اللہ اکبر۔ 5ویں نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کسی بندے نے مسافراں واسطے کوئی خیر دا کام کیتا، یعنی مسافر گزردے نے یا مسافر کسی جگہ تے بیٹھتے نے اوتھے درخت ہی لا چھڑیا ہے یا کوئی مسافر خانہ بنا چھڑیا ہے، لوگوں دے تو فائدہ ہوندا پیا ہے، لوگوں دے تو مستفیض ہوندے پے نے، یہ بھی بہترین صدقہ جاریہ بن جائے گا۔ اللہ اکبر۔ اور 6ویں نمبر تے جڑے بندے نے اللہ دے بندیاں واسطے رب دی مخلوق واسطے پانی دا انتظام کیتا، یہ بھی بہترین صدقہ جاریہ ہے۔ نلکا لوا دیتا ہے، کسی جگہ تے پمپ لوا دیتا ہے، کوئی خوہ خدوا دیتا ہے، کسی جگہ تے مسلمانہ واسطے پانی دا انتظام کیتا ہے۔ اوے اپنی دکانہ دے اندر چھپا کے کولر پانی دے رکھن والے ہو، پانی ایڈا بڑا صدقہ ہے، پانی اتنی بڑی نیکی ہے کس نو پلانا۔ صحیح بخاری وچ لکھیا ہے ایک نچن والی عورت، ایک جناب طوائف عورت انج جاندی پئی ہے رستے دے اندر تے اونے ویکھیا کہ کنویں دے قریب ایک جناب چھوٹا جہا کتا ہے۔ اللہ اکبر۔ گلورا او گلی مٹی تے منہ ماردا ہے، بڑی اونوں پیاس لگی ہے، تڑفدا پیا ہے۔ عورت نوں دے تے رحم آ گیا، عورت نوں دے تے ترس آ گیا۔ اس بی بی نے اپنا موزہ اتاریا، اپنے دوپٹے نال بنیا ہے تے اس کنویں دے اندر لٹکایا ہے۔ میں جدوں بھی حدیث بیان کرنا ایک گل میرے دل وچ آ جاندی، حضور فرماندے نے نچن والی عورت سی تو انہیں اپنا دوپٹہ اتاریا، پتہ لگا اس دور دیا نچن والیاں بھی دوپٹے لے لیا سی۔ اس دور دیا طوائف عورتاں بھی سر نوں ڈھک کے جاندیاں سن، جسم نوں ڈھک کے جاندیاں سن۔ ساڈے ماشاءاللہ حاجیاں دیاں بیٹیاں دے دوپٹے گلے چ ہوندے، ساڈے نمازیاں دیاں بیٹیاں جڑیاں نے وہ آج کل ٹک ٹاک تے پھر رہی ہیں۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کریا جی، طوائف عورت مگر دے دل وچ رحم آ گیا، انہیں اللہ دی مخلوق تے رحم کیتا ہے۔ حضرات محترم سوچو نہ ذرا، انہیں اس جناب جانور نوں پانی پلایا، اللہ نوں ایڈا چنگا لگیا کہ اللہ نے دے گناہ سارے معاف کر دیتے تے جنت دا وارث بنا دیتا۔ میری بہنا او میرے بھائی گل توجہ نال سنو نا یار، او ایک کتے نوں پانی پیا کے جنت لے گئی، تو بڈھے باپ نوں پانی نہیں پیاندا، وہ جانور نوں پانی پیا کے جنت لے گئی، تو سکی ماں نوں پانی نہیں پیاندا، جانور نوں پانی پیا کے جنت لے گئی، تو اپنے مسلمان بھائیاں نوں پانی نہیں پیاندا۔ پانی پلانا بہت بڑا صدقہ ہے۔ اللہ اکبر۔ فرمایا جڑا بندہ لوگاں واسطے پانی دا انتظام کردا ہے، اگے ہن گرمیاں آ رہی نے، شدت دی گرمی ہونی ہے، لوگاں واسطے پانی دا انتظام کریا جے، لوگاں نوں پانی پلایا جے، اللہ تعالی رحمتاں کرن گے۔ حضرات محترم 7ویں بات نبی پاک فرماندے نے جڑا بندہ صحت دے ایام اندر اللہ دے رستے وچ صدقہ کردا ہے، خیرات کردا ہے، عبادت والی زندگی گزاردا ہے، اے بھی بہترین صدقہ جاریہ ہے۔ جدوں بندے دی صحت بالکل ٹھیک ہوندی ہے، بندہ کھان پین والا ہے، ہنڈان والا ہے، کیونکہ ادوں بندے نوں اپنیاں بڑیاں ضرورتاں ہوندیاں نے، بندہ ادوں رب دے رستے وچ خرچ کردا ہے، ادوں رب دی راہ وچ دیندا ہے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ، جڑے بندے اپنی ضرورتاں دے باوجود لوکاں دے کام آندے نے، اللہ انہاں نال بڑا پیار کردا ہے۔ فرمایا 6 دے ایام اندر اس بندے نے رب دے رستے وچ خرچ کیتا ہے، صدقہ کردا رہیا، خیرات کردا رہیا، اے بھی بہترین صدقہ جاری ہے۔ آقا فرماتے نے وگرنہ بندہ بیمار ہو گیا، ہن موت نظر آن لگ پئی تے کہندا انہاں مالوں نوں دے دیا جے، انہاں مسجد دے دیا جے، انہاں مدرسے دے دیا جے، اے فلاں دا اے فلاں دا۔ آقا فرماتے نے ہن کی فائدہ، ہن تے آپ ہی فلاں دا ہو گیا ہے، ہن تے آپ ہی قبر دی تیاری پہ کردا ہے۔ فائدہ تے اودوں ہے جدوں بندہ صحت مند ہے، تندرست ہے، ضرورت مند ہے، پھر صدقہ کردا ہے، پھر رب دی راہ وچ دیندا ہے۔ اللہ اکبر۔ اللہ کہندے نے فرشتیو میرے بندے نوں آپ ہی بڑی ضرورت ہے، پر میرے بندے نوں میرے نال اتنا پیار ہے، اپنی ضرورتاں دے باوجود میرے رستے وچ خرچ کردا ہے۔ ایک حدیث دے
اندر آندا ہے آقا فرماندے نے جڑا بندہ صحت دے ایام اندر نماز دی پابندی کردا ہے روزے رکھدا ہے تہجد پڑھدا ہے اور صدقہ خیرات کردا رہندا ہے صحت دے ایام اندر اچانک وہ بیمار ہو گیا کسی حادثے دا شکار ہو گیا چار پائی تے بہ گیا تے فرشتے کہندے نے اللہ ہن ایدیاں جناب تہجداں تے رہ گئیاں اللہ ہن اے روزے نہیں رکھ سکدا اللہ ہن باقی نیکیاں جڑیاں ہن غریب ہو گیا قرضے چڑھ گئے نے صدقہ بھی نہیں پیا کردا اللہ فرماندے نے دنیا دیاں حکومتاں تے گورنمنٹاں جدوں بندہ مریض بن جائے تے اونوں پینشن دیندیاں نے بڑھاپے چلا جائے تے اون تے خرچ کردیاں نے فرمایا ساڈا قانون اے وے اس صحت دے ایام اندر سجدے کردا سی ہن وی اجر لکھو صحت دے ایام وچ صدقہ کردا سی ہن وی اجر لکھو نہیں پڑھدا کوئی گل نہیں ٹھیک ہوندا تے ضرور پڑھدا ہن منجی تے بیٹھ گیا ہے فرشتیو تسی تہجد دا اجر بھی لکھنا ہے تسی صدقے دا اجر بھی لکھنا ہے تسی اے دے واسطے خیرات دا اجر بھی لکھنا ہے اے دے واسطے تسی دیگر نیکیاں دا اجر بھی لکھنا ہے صدقہ جاریہ بن گیاں او نیکیاں جڑیاں صحت دے ایام دے اندر کردا رہیا ہے ویر جی کریا کر صدقہ کریا کرے نیکی والے کم صحت دے ایام اندر آقا فرماندے نے قبر اندر بندے نو داخل کیتا جاندا ہے تے عذاب والے فرشتے عذاب لے کے آندے نے تے انہاں نماز روک لیندی ہے نا نمازی بندہ ہے اے دے قریب نہیں آنا اللہ اکبر دوسری سائیڈ تو آندے نے تے تلاوت قرآن دا شوق جڑا ہے نا او روک لیندا ہے نا دے قریب نہیں آنا اے بندہ قرآن پڑھنے والا بندہ اے بندہ نمازاں پڑھنے والا بندہ فرشتے دوسری سائیڈ تو عذاب لے کے آندے نے صدقہ روک لیندا ہے نہیں اے تے رب دی راہ وچ خرچ کرنے والا بندہ ہے صدقہ خیرات کرنے والا بندہ ہے تے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہے لوگ پسینے اندر ڈوبدے تیرتے پہنے تے سورج تانبے دی طرح تپا رہے ایسی کیفیت اندر جڑا بندہ صدقہ کرنے والا ہے کہ صدقہ اس بندے اتے سایہ کر چھڑے گا اس صدقہ دے واسطے سایہ بن جائے گا اللہ اکبر آرام دا سکون دا باعث بن جائے گا لہذا ویر جی یہ دنیا دیاں دولتاں دے سب بنن دی لوڑ نہیں اللہ دے رستے اندر خرچ کرن دی لوڑ ہے اے کی مان بیگانی چیز ہوتے کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا رب دی یاد بھلا بندیا نا رب دی یاد اے پچھلے دنوں کویت دا ایک شہزادہ فوت ہویا ہے او دی جُتی بھی سونے دی سی گھڑی بھی سونے دی سی موبائل بھی سونے دا او دا بیڈ روم بھی سونے دا او دا جہاز بھی سونے دا او دی گڈی بھی سونے دی اتنی دولت اللہ نے عطا کی دی ہے منٹ ایک لگ گیا ہے سامان دا تمڑا ٹوٹیا تے پیا جے مٹی اندر سونا اوتھے پیا رہ گیا گڈیاں اوتھے پیاں رہ گئیاں ایمان بیگانی چیز تے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کام میں آونا اس دنیا نہ تیرے کام میں آونا کتی دنیا قدر وفا بندیا کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھل کے چا بندیا اور جڑے دنیا دے خان صدا گئے گن اُتے نال بھی کچھ نہیں چاہ گئے گن اُتے نال بھی کچھ نہیں چاہ گئے گن ان دولت دینا مان کری ان شہرت دینا مان کری سب چھٹینا تے پیڑی راہ بندیا کی مان بیگانی چیز ہوتے ات جوڑ امیر غریب آندے مل دے کفن مینال نصیب آندے فیصلہ آباد کھرڑیاں والا چوک بابا جی ٹریفک حادثے اندر فوت ہو گئے
پورا دن انتظار کیتا، کوئی شناخت نہیں ہوندی، پتہ ہی کوئی نہیں لگیا۔ اگلے دن لوگاں دا وارث سمجھ کے اینو آپ کفن دے کے اینو غسل دے کے دفن کر دیتا۔ اگلے دن پتہ لگا بابا 4 مربعاں دا مالک سی۔ اتھے جوڑی امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے، جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے بھی لین گلا بندیا، تیرے بھی لین گلا بندیا، ایمان بگانی چیز اتے، اور تیری سکی اولاد تیرے کپڑے پھاڑ کے لا دینے نے۔ کوٹھیاں گڈیاں دی تے گل ہی بڑی دور دیئے، 500 دی مدری بھی تیرے ہاتھ نہیں جان دینے، خود تینوں نپن گے مٹی اندر، خود تیرے منہ تے مٹی پا کے آ جان گے۔ اے تیری میری حیثیت ہے، اے تیری میری اوقات ہے، اے تیری میری حقیقت ہے، لہذا اپنی زندگی ایک دی گزار جا، تو مر بھی جائیں تے تیرے اکاؤنٹ چلا نیکیاں کلاتا رہے۔ ایسے عمال کر کے جاؤں میرے بھائیو خیر والے، اے رمضان ضائع نہیں کرنا، یہ رمضان قیمتی بنانا ہے، ہو سکتا ہے اگلے سال زندگی چ نہ آوے، اس واسطے انج دے عمال کر کے اپنی آخرت نو بہتر بنانا ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔